بولو نا یار. سمجھ آ رہی ہے؟ آپ نے اس لیے اپنے گھر کے بندے کو بھیجا ہے تاکہ صحابہ پر اعتراض نہ آ جائے. حالانکہ صحابہ کرام کا قصور بھی نہیں ہے تو پھر بھونکنے سے لوگ باز نہیں آتے. اور اگر کوئی صحابی جاتا اور خط لکھ دیتا تو نہ جانے کیا ہو جاتا, یہاں طوفان کھڑا ہو جاتا جناب. سمجھ آ رہی ہے میری بات کی؟ یہ تھا اصل نقطہ. اور ادھر سے وہ بے وفا نکلے کہ حضرت امام مسلم بن عقیل کو بھی شہید کر دیا. اور آگے سنیے ذرا بات. آپ حضرت امام حسین رضی اللہ عنہ آپ جب مکہ سے نکلنے لگے نا تو آپ نے اپنے خاندان کے کئی ایک لوگوں کو کہا آپ رک جائیں, اور بہت سارے لوگ آپ وہاں پر رکے تھے. آپ نے اپنے سکے بھائی جو باپ شریک بھائی محمد بن حنفیہ جس کا نام تھا انہیں روکا کہ باقی جتنے خاندان کے مرد عورتیں ہیں یہ آپ کے سپرد ہیں, اور یہ چند جو میرے ساتھ جا رہے ہیں. اور آپ کو یہ پتا ہونا چاہیے کہ یہ ٹوٹل قافلہ 82 بندوں پر مشتمل تھا. مرد عورتیں بچے خادم ملا کے امام حسین کا ٹوٹل قافلہ کتنے بندوں پر مشتمل تھا؟ 82 بندوں پر مشتمل تھا. اور ان 82 میں 21 بندے خاندان رسول کے تھے. بعضوں نے لکھا 16, بعضوں نے 19, بعضوں نے 21. سمجھ آئی نا؟ آپ درمیانہ قول لیں تو 19 کا, اور اگر سب سے زیادہ کا لیں تو 21 کا. 21. اور اگر عورتیں بھی ساتھ آپ ملا لیں تو میرا خیال ہے یہ 30 سے 32 کے قریب احباب ہوں گے, حد 35 جو خاندان رسول کے بندے مرد عورتیں ملا کے. سمجھ آ رہی ہے؟ تو پھر اگلا سوال بھی ہے کہ باقی کون تھے؟ یہ میں بتاتا ہوں آپ کو, لیکن یہ ذرا میری بات کو سنیے گا. یہ مختصر قافلہ تھا. آپ نے کہا یار وہ بلا رہے, چلو میں گل سن کے آ ہی جانا ہے. میرے بچے نال نے تے میرے گھر والے تے چند دوست نے تے اسی چلے جانے. نہیں گل سی, کوئی مسئلہ نہیں, کوئی لڑائی, کوئی جھگڑا, کوئی آپ نے ایسا مسئلہ ہی نہیں تھا آپ کے ذہن میں. توجہ ہے جی صاحب ذرا. تو حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ آپ چل پڑے. راستے کے اندر جب آپ قریب پہنچے تو آپ کو پتہ چل گیا تھا بالکل جب قریب پہنچے کہ حضرت امام مسلم بن عقیل کو شہید کر دیا گیا. اب آپ نے اپنے رفقا سے پوچھا بھئی کیا کرنا چاہیے؟ انہوں نے کہا جی پوچھنا تو چاہیے نا, سانو کیوں مارے ہیں. سمجھ آ رہی ہے؟ یہ عرب کا ایک کلچر ہے کہ جب بھی ان کا کوئی بندہ ناحق مارا جائے تو پوچھ دے ضرور نے. کہندے نے میرا سائیں کوئی ہویا تے اپڑے گا, حسین ورگا سائیں ہوئے تے اپڑے نا. سبحان اللہ. یہ کیسے ہو سکتا ہے؟ تو آپ نے جب یہ بات کی, ادھر سے ہر آ گئے جن کو ہم حضرت ہر کہتے ہیں. 1000 کا لشکر لے کر امام علی مقام کا راستہ روک لیا. کہنے لگے جی میں تہاڈا راہ روکنا ہے, نہ تسی مدینے جا سکدے ہو, نہ مکے, تے نہ ہی تسی کوفے جا. فرمایا کیوں, تو کیوں راہ روکنا ہے؟ 2 محرم دی گل جے. انہیں آکھیا بھی گل لے وے, یہ آگے ابن زیاد آ گیا ہے, امام مسلم بن عقیل کو شہید کر دیا گیا, حالات بدل گئے. تو فرمایا جنہاں منو خط لکھے سن, انہاں کہا جی ویکھو آ منہ لپیٹی پھر دے جی, اتھے پھر دے جی. تو آپ نے پوچھا وہ کئی وہ ہور دے نال پھر دے سی. آپ نے فرمایا ایڈے بے غیرت ہو گئے ہو, وہ تسی منو خط لکھے ہے, وہ تسی ہوں تلواراں چوک کے میرے سامنے آئے کھلوتے ہو. سارے دنیا کے لالچی کتے انہاں دے منہ تھلے تے اپنے پیسے لے کے تے جناب حکومتاں لے کے تے چپ کر کے بیٹھے نے. ایسا حسینی نہیں بننا, بغیرت غیرت مند حسینی بننا ہے. حسین بن تے ممتاز حسین ورگا بن, یا پھر خادم حسین ورگا بن. انج دا بننا حسین دا نوکر تے لگ لو جا. سمجھ آئی آپ حضرات کو؟ انج دا بن, انج دا. سمجھ آئی؟ اب ہوا کیا؟ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ, توجہ فرمائیے آپ حضرات, توجہ. حضرت امام علی مقام آپ نے فرمایا تسی سامنے آئے کھلوتے ہو. چپ, یہ تھے وہ جھوٹے لوگ, یہ تھے وہ بد کردار, یہ تھے وہ کمینے جو نعرے لگاتے تھے لیکن دشمن بھی امام حسین کے بن کے سامنے آئے. ٹھیک ہے. اب ہوا کیا؟ امام علی پاک کا ٹوٹل قافلہ یہ 82 بندوں پر مشتمل, سامنے راستہ روک لیا گیا. 2 محرم سے لے کر 7 محرم تک بات چیت ہوتی رہی. امام حسین دے سامنے انہاں 2 گلاں رکھیاں. کتنی؟ پہلی کہندے نے بیعت کرو یزید دی. آپ نے فرمایا اے نہیں ہونی. توجہ ہے؟ یہ نہیں ہونی. دوسری انہاں کہ قتل کے لیے تیار ہو جاؤ. تو فرمایا اے تسی پہلوں تو ہی تیار ہاں. سبحان اللہ. امام حسین نے پھر کہا اوے اپنی ہی کرو گے یا کوئی میری بھی سنو گے؟ انہاں کہا دسو بھی تسی بھی سناؤ اپنی. آپ نے فرمایا میں تانوں 3 آپشن دینا, تسی دیتے نے 2, تسی بندیاں والی گل نہیں کیتی. میں تانوں 3 آپشن دینا. پہلا آپشن, تسی مینوں مدینے سدیا مکیوں تے ہن مینوں مکے مدینے جان دیو تے اوتھے آ کے مینوں کوئی آکھے نا بیعت دا, پھر میں پوچھاں. سمجھ آ رہی ہے؟ آپ نے فرمایا پہلی گل اے وے مینوں سدیا جے تم سامنے کھلو گیا ظالمو, مجھے واپس جانے دو. پہلا آپشن یہ ہے. اور اگر ایتھے نہیں جان دینا تو فرمایا مینوں یزید کو جان دیو, میں یزید نو آپ پوچھاں.
اگر وہ میرے نال گل کرے مطمئن کر لو مینوں تو ٹھیک ہے, نہیں تو پھر اسی موقع تے بیٹھے ہوواں گے, اسی جانیے ساڈا کام جانے, تسی ایویں منہ چوک کے سامنے کھلوتے ہو. بولو تے صحیح نا. یہ دوسرا آپشن. اور تیسرا آپشن آپ نے فرمایا گل لے وے کاکی میری نو بٹھایا جی تھلے, آپ نے فرمایا تیسرا آپشن یہ ہے, میں یزید کی جہاں تک حکومت ہے میں سارا علاقہ چھوڑ کر دوسرے ملک میں چلا جاتا ہوں, تسی جانو تو تہاڈا یزید جانے, میں نہیں یہاں رہوں گا. لو جی کڈی پروں پنچایت والی گل کی تھی. تین آپشن آپ نے سامنے رکھے, لیکن وہ جو دنیا کے کتے تھے ان کو تو سمجھ نہیں آ رہی تھی. حکومتاں دے بھکھے, وزارتاں دے بھکھے, آج کل جو کر دے وزارتاں دے بھکھے. اب بابے خادم نے جو کیتا ہے وزارتاں دے بھکھیاں نے آج اٹک پے جے تے اٹک ہی گئے جے. سبحان اللہ. سمجھ آؤندی پئی ہے نا پتر, کہندے سی اتوں آرڈر آیا, ہن اپنے واری اے دے تو بھی اتوں آیا. او تکڑا میں کیا دین والےاں نال کدی پنگا نہ لئی. پورے پنڈ دے بندے سن دے بیٹھو, کدی دین والے بندے نال پنگا نہ لئی, تیرے پلے ککھ نہیں رہنا. میری گل لکھ لیا. سبحان اللہ. مسجد نہ پنگا نہ لئی, نمازیاں نہ پنگا نہ لئی. تیری وجہ تو مسجد دی تعداد نہ کٹے, تیری وجہ تو نمازیاں دی تعداد نہ کٹے, تیری وجہ تو فتنہ نہ ہوئے. سبحان اللہ. 5-4 بندے رنگ بن گئے, وہ خیر تے ہے تانوں. یہ سنیا کرو گلاں, تہاڈی وجہ تو مسجداں دا سکون برباد نہیں ہونا چاہیے. جاندے جناب علی مولویاں تے بدتمیزی والے جملے کس دیو, حیا کریا کرو. انسان دے بچے بن کے رہیا کرو. کئی بڈھے ہو جاندے نے تو انہاں نوں بھی شرم نہیں ہوندی. اونٹ وڈا ہو گیا پر پیشاب کرنا نہیں سکھیا اینے. ایڈے وڈے ہو گئے, حیا ہی کوئی نہیں. تسی کیڑے بندے نال گلاں پہ کردے ہو؟ یزیدی مقتدی بن دے ہو کہ نمازاں بھی پیچھے پڑھ دے ہو تے پونک دے بھی انہوں ہی ہو. حسینی مقتدی کیوں نہیں بن سکدے ہو یار؟ سبحان اللہ. کیا بات ہے. توجہ ہے کہ کوئی نہیں ہے. سانو کو حیا کرنا چاہیے ہے. ساڈے اندر کو غیرت نا دی کچھ ہے ہونی چاہیے ہے. لیکن میں نے آپ کو کھلے لفظوں میں بتا دیا, تو دین نہ پنگا لے کے ویکھ, پھر تیرا ویکھ حشر ویکھ ہوندا کی. سمجھ آ رہی ہے؟ کبھی دین سے پنگا نہ لینا, دین والوں سے پنگا نہ. چھوٹے طالب علم نال پنگا لے کے ویکھ لا, تیرا رڑا نکل جائے گا. سمجھ آ رہی ہے؟ اس واسطے ایداں دے فرعوناں نوں تے رب انج سدھیاں کردا ہے نا, اودیاں نسلاں بھی یاد رکھنیاں. بات دور نہ چلی جائے, ذرا واپس پلٹی ہے. گرامی قدر حضرات, حضرت امام علی مقام آپ نے فرمایا 3 آپشن میرے ہیں. اور انہوں نے کنے دیتے سن؟ 2. انہوں نے کہا نہیں جی اسی ساریاں سلاماں کر لیاں نے تے اسی تو بس اے ہی کام کرنا. آپ نے نا وہ جو عمرو بن سعد تھا وہ کمینہ, وہاں پر بد کردار, ابن زیاد, عمرو بن سعد اور دیگر جڑے سن, آپ نے صدر گل سنو میری. اوے تسی مینوں کوئی نہیں جان دے میں کون ہاں؟ تانوں نہیں پتا میں تہاڈے نبی دا نواساں, انہاں دی دھی دا پتر ہاں, تے نبی دے موڑیاں تے کھیڑدا رہیا. سبحان آپ نے اللہ. اپنا تعارف کرایا نا, تے ظاہر سی بات ہے سمجھ تے سارے نوں آ گئی, پتہ پہلوں بھی سی, لیکن جو دوبارہ ریمائنڈ ہوتا ہے, ریمائنڈ ہی ہوتا ہے. آپ نے جدو دوبارہ دسیا نا, وہ کہندے یار وہ گل ٹھیک ہے پر گلاں 2 ہی نے. امام حسین نے فرمایا بھی تینوں رولا کی ہے؟ کہندا یار انہیں نا اگر میں تواڈے نال رل گیا نا یا تواڈی گل من لئی تے انہیں میرے نا مکان ٹا دینے نے یار. وہ عمرو بن سعد اور دیگر کہنے لگے. امام حسین نے اوتھے ایک جملہ بولیا سی, پتہ نہیں تواڈے پنڈ والے نوں سمجھ آوے یا نہ آوے. آپ نے فرمایا جی انہاں مکاناں تو چنگے مکان میں حسین تینوں جنت چ دیواں تے پھر. سبحان اللہ. سبحان اللہ اکبر. یا رسول اللہ. حق چوریہ. ہائے ہائے. توجہ ہے کہ کوئی نہیں ہے؟ لبیک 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 لبیک. جزاک اللہ, جزاک اللہ. اللہ کریم آپ کو عزت بخشے, آپ خوش رہیں, آباد رہیں. سبحان اللہ فرمائیں گے محبت کے ساتھ؟ سبحان اللہ. امام پاک دا کڈا سونا جملہ ہے جناب. اچھا انہیں نا تھوڑی دیر سوچن تو بعد چپ کر کے بیٹھا رہا. کہندا یار انہیں نا میرے بیوی بچیاں نو بھی نا مار چھڑنا ہے. تے فرمایا جے انہاں بیوی بچیاں دے بدلے تینوں جنت وچ دیواں تے پھر. سبحان اللہ. امام حسین نے یہ بھی آپشن سامنے رکھا. تے پتہ کی کہن لگا, کہندا نہیں مینوں نہیں پسند. آپ نے اگلی یہ گل کی تھی, آپ نے فرمایا جا بھائی ہن زیادہ دن تو کنک کھاندا نہیں. سبحان اللہ. آپ نے یہ جملہ بولا تھا, ہن زیادہ دیر تو ہن پھر کنک کھاندا نہیں, مطلب ہن تو روٹیاں نہیں کھائے گا. آپ نے پہلے ہی بتا دیا تھا. اچھا ہوا کیا, آپ نے 3 آپشن رکھے, انہوں نے کوئی بھی نہیں مانا. آخر کار اے یزید دا پریشر ہوندا ہے نا, پانی بند کر دیو. اے یزید دا پریشر ہوندا ہے نا, دین والے تے پانی بند کر دیو.
ਇਹਨਾਂ ਤੇ ਸ਼ੈਲ ਸਿੱਟੋ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਰੋਟੀਆਂ ਬੰਦ ਕਰ ਦਿਓ। ਉਦੋਂ ਹੁਸੈਨ ਤੇ ਹੋਇਆ, ਹੁਣ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਤੇ ਹੋਇਆ। सुभान अल्लाह। ਮਰਜ਼ੀ ਹੈ ਤੁਹਾਡੀ। ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਜੀ? ਹਾਂ ਅੱਛਾ, ਹੋਇਆ ਕਿ ਉਹਨਾਂ ਪਾਣੀ ਬੰਦ ਕਰਤਾ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪਾਣੀ ਇਹ ਤਾਂ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਸੀਂ तो कौसर दे मालिक हां। सुभान अल्लाह। समझ आ रही है आप हजरात को? इमाम पाक थे। अच्छा इधर देखिए, आपको एक और बात भी बताऊं, आप अगर चाहते ना तो पानी मिनट दी मार से, लेकिन चूंकि आप इम्तिहान देने गए थे, इम्तिहान में आपने कोई करामत नहीं दिखाई, चूंकि इम्तिहान में इस्तिकामत दिखाई जाती है, सुभान अल्लाह। वहां करामत नहीं दिखाई जाती। वरना इमाम हुसैन की ताकत ओए जानदी कर हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह ताला अलैह। समझ आ रही है कोई नहीं आ रही? और राजपाल सी या पृथ्वी सी? पृथ्वी। अच्छा वो कहंदा कि ए खूह साडा छड़ दियो पानी दा। आपने मलांग आख्या एक लोटा भर ला यार, हुण नहीं जो बहन जब तक चल, आप तो फकीर लोग होए ना। ओने लोटा भरिया ते सारा खूह लोटे दे विच। सुभान अल्लाह। ते पिछे पईयां उडण धूड़ा। ओ नौकरां चाकरां ने दसिया ओए लोटे च लै गई। नहीं तवज्जो फरमा रहे। ये कौन है? ये हजरत ख्वाजा मोइन पाक दा मलंग है। समझ आई है? ये आपका नौकर है, आपका खादिम है। हजरत ख्वाजा मोइन पाक कौन ने? ये हसनी सैयद ने। केड़े सैयद ने? हसनी सैयद। ये तकरीबन 400 साल बाद, 450 साल बाद दुनिया ते जलवागर होए सन। 450 साल बाद आने वाले सैयद का यह हाल है ते जेड़ा नबी दी झोली च खेड़दा रहा है ओदा की हाल है? सुभान अल्लाह। सुभान अल्लाह। तू ये ना समझ भी वो कर कुछ नहीं सन सकते। भाईजान ये दीन फैलाउण आए सन ते फैलाउण वास्ते करामतां विखाईयां जांदियां ने। ओ दीन बचाउण आए सन ते बचाउण वास्ते शहादतां दित्तियां जांदियां ने। सुभान अल्लाह। समझ आई है कोई नहीं आई है? तो इस वास्ते ना को भी कर कुछ नहीं। ओ बस वाह भाई वाह, पिंड का सब तो माड़ा बंदा भी होवे तो कुछ ना कुछ भी कर जाता। तू कितने बैठा? तो ये घराना कायनात का सब तो आला घराना जे। तेनू किने आख्या जनाब? हजरत इमाम अली मुकाम ने इन चीजों की तरफ तवज्जो ही नहीं फरमाई। आपने बिल्कुल तवज्जो नहीं फरमाई। लो जी 10 दिन चढ़ गया जी। इमाम पाक रदी अल्लाह तआला अन्हु आपके सामने फौज 22,000 का लश्कर और इधर 82 बंदे 3 दिनों के त्रियाए ने। तवज्जो है कि कोई नहीं? आप हूँ सोचने की गल तो है ना यार। अच्छा मैं एक जगह हाजिर सी तो बंदे ने आख्या तारी साहब है 22,000 बंदे की लोड़ क्यों पड़ी? 3 दिन के त्रियाए होण ते इत्थे 1000-2000 बंदा ही काफ़ी सी इन्हां नूं शहीद करने वास्ते। ये 22,000 का मतलब की है? मैं कहा यार तेरा को इल्म अपना होएगा, पर जो मैनू समझ आई वो फिर सुन। आके सुना। मैं क्या होना 22,000 नूं पता सी भी ये सारे ने मुहम्मदी शेर ते शेरां नूं वड़न वास्ते कुत्ते ज्यादा होण ते तां ही वड़े जाते थे फरमान। क्यों भाई को समझ आई है कोई नहीं आई? आप इस वास्ते यजीद और ओदी नस्ल दे ने कुत्ते सन जेड़े ओदे हुक्म ते आए सन। बैठे हो सुभान अल्लाह। कई बंदे उसले दिन सुभान अल्लाह ना माशाअल्लाह। और नहीं अमानत च खयानत होंदी, सुभान अल्लाह कह लो खैर। बिल्कुल उदे बैठे जिवें को अमानत रह गया भी बंदा वट्टा बन के तरह पवे महफिल दे विच। बंदा बन के पवे ना। तवज्जो है अजीदा ने गिरामी कदर 22,000 जिन्हां ते तकदीर गालिब जन्मी कुत्ते वो इमाम हुसैन दे सामने। और यार इन्होंने नजर ही नहीं आया इमाम हुसैन जो मर्जी हुंदा आखिर मुस्तफा दा नवासा ते है ना। आखिर हुजूर दे